تے تینوں راز معراج دا کی دساں، گیا کون تے کون میزبان بنیا۔ جسم عرش بنیا، کرسی نفس ہویا، قلب لوح تے روح لامکان بنیا۔ او بے نشان دا آپ نشان ہو کے، مونہوں بولدا آپ قرآن بنیا۔ او دیوانیاں راز معراج دساں، او رب آپ اپنا مہمان بنیا۔